خیال آیا رب بھی جان دے تیری زبان جو بولی رب بھی جان سن رب دی طاقت سن رب دی پاور تے قوت دی ہے تو کہنا ان لوگاں نے یہ مشہور کیتا ہے کہ داتا وہ ہوندا ہے جندا عرس ہوئے جندا میلہ ہوئے جندا مزار ہوئے اسی کہنے ہاں داتا وہ ہوندا ہے جس نو موت نہ آئے جس نو اونگ نہ آئے جس نو نیند نہ آئے جڑا کسی دا ذرہ برابر محتاج نہ ہو تو داتا وہ ہوندا ہے جڑا عرشاں تے ہوگے نہ کہ فرشاں تے ہوگے یہ عقیدہ صرف میرا نہیں میرے فرقے دا میرے مسلک دا نہیں میری جماعت دا نہیں چند لوگاں دے نہیں یہ عقیدہ وہ ہے جڑا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ کے مکے والیاں نو سب تو پہلے دیتا اور سمجھایا اور اس عقیدے دی بنیاد تے نبی علیہ الصلوۃ والسلام دے نال لوگاں نے دشمنیاں کیتیاں آپ کو سزاواں دتیاں ایک قرآن دا عقیدہ ہے جو لوگاں نو سکھایا گیا اور دیتا گیا رزق دین والی ذات کس دی ہے رزق دین والی ذات کس دی ہے اونچی آواز اللہ اپنے عرش تے مستوی جس نو چاہے تھوڑا دے جس نو چاہے بہتا دے مرضی کس دی ہے اللہ دی پتھر دے اندر کیڑا بھی ہے تو اس نو بھی روزے میرا اللہ دیندا ہے کوئی تخت دے اوپر بیٹھا بادشاہ ہے تو اس نو روزے بھی میرا بولو تے پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے کھاندا پہ رزق ون سونائے پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے کھاندا پہ رزق ون سونائے غار سوراخ نہ کوئی رستا جاندا اے وچ پتھر دے ساوے پتے کھاندا اے او نکا جیا ایک کیڑا پتھر وچ وسدا اے باہر نکل کے سانو گلاں دسدا اے تے دسدا کیے اکو دی بس اوتھے پہنچ رسائی اے ساجی ہور شریک نسانی کائی اے او ساری دنیا اللہ پاک بنائی ہے ساجی ہور شریک نسانی کائی ہے حضرات مکے والیاں دا اے عقیدہ سی 360 جڑے بیت اللہ دے اندر سجا کے رکھے نے اے عام ہستیاں نہیں انہاں دے اندر نبیاں دیاں بھی مورتیاں شامل نے انہاں دے اندر نیک بندے نیک لوگاں دیاں مورتیاں شامل نے انہاں دا دماغ خراب نہیں سی انہاں نے ایویں بت تراش کے نہیں رکھے سن اگر مکے والیاں نے کلے پتھر پوجنے ہوندے تو احد نو پوج دے اگر انہاں نے پتھر پوجنے ہوندے پہاڑاں نو پوج دے چھوٹا جہا پتھر کھڑ کے سامنے رکھن دی لوڑ کی سی سمجھ اے آیا مکے والے اصل دے اندر پتھر نہیں پوج دے سن اصل دے اندر نبیاں نو پوج دے سن اصل دے اندر ولیاں نو پوج دے سن جنہ دیاں تصویراں بنا کے جنہ دیاں مورتیاں بنا کے انہاں نے بیت اللہ دے اندر سجائیاں سن اصل دے اندر انہاں ولیاں نو پوج دے سن انہاں نبیاں نو پوج دے سن جدوں میرے پاک نبی نے بیت اللہ دے اندروں بتاں نو صاف کیتا بیت اللہ دی صفائی کیتی ہے پتہ مکہ دے موقع تے اس وقت انہاں بتاں دے اندر حضرت ابراہیم دا بت بھی شامل سی حضرت اسماعیل دا بت بھی شامل سی یعنی کہ مکے والیاں نے نبیاں دیاں مورتیاں بنا کے بیت اللہ دے اندر سجا کے تے عقیدہ اے بنایا سی اسی انہاں کولوں منگنے اے رب کولوں سانو لے کے دیندے نے اسی انہاں دے اگے گزارشاں کرنے اے ساڈیاں گزارشاں رب دے اگے کردے نے اللہ فرماندے نے سونیا ذرا انہاں نو
کملے ہو گئے ہو چلے ہو گئے ہو رب نے کدو انہاں نو رکھیا اس سفارش واسطے منزل لذی یشفع عنده الا باذنہ تسی دنیا دیاں سفارشاں دیاں گلاں کر دے ہو جدوں حشر دا دن قائم ہونا ہے او کسے نبی دی جرت نہیں ہونی رب دی اجازت تو بغیر کسے امت دی سفارش کرے رب دے آرڈر تو بغیر کسے بندے دی سفارش کرے کوئی سفارش نہیں کرے گا اللہ دے سامنے کوئی بول نہیں سکے گا حضرات آج عقیدہ بنا کے لے جاؤ میں تمہانوں مختصر ٹائم اندر ایک کو عقیدے دی گل سمجھانا چاہنا جتنے بھی ولی ہون جتنے بھی نبی ہون اللہ ذوالجلال نے انہاں نو اس واسطے نہیں رکھیا تسی لوگاں دیاں گلاں میرے تک پہنچانیاں نے بلکہ اللہ خود آواز دیندے نے پوری کائنات اندر آسماناں دے اندر زمیناں دے اندر خشکیاں اندر تریاں دے اندر جتھے بھی مخلوقاں ہستیاں نے اللہ فرماندے نے ہر مخلوق دی ہر جاندار دی گل میں رب آپ سننا تے آپ خود پوری کرنا کسے دی سفارش دی لوڑ نہیں اللہ اکبر اللہ ماڑیاں دی گل بنادا اللہ ماڑیاں دی گل بنادا اللہ بگڑ سارے کم بنادا بولنا بولنا بگڑ سارے کم بنادا اللہ پتھر دے وچ کیڑے نو کوئی فکر نہیں پتھر دے وچ کیڑے نو کوئی فکر نہیں کیونکہ گھر گھر رزق پہنچاوندا اللہ اللہ ماڑیاں دی گل بنادا اللہ بگڑ سارے کم بنادا اللہ جیڑی گل میں پہلے کر رہا سا اللہ خود فرماندے نے تسی مینوں یاد کرو میں یاد کرا تسی مینوں یاد کرو میں یاد کرا وچ قرآن تے خود فرمادا اللہ اللہ بگڑ سارے کم بنادا اللہ ماڑیاں دی گل بنادا اللہ اے بختاں دے مارے رب نو یاد کرو اے بختاں دے مارے رب نو یاد کرو کیونکہ ستے لکھ جگاندا اللہ اللہ بگڑ سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ گل سمجھ آئیے غصہ نہیں آیا آئیے سمجھ گل لوگ کہندے نے اسی انہاں اگے تاں جائیدا اے ساڈیاں رب اگے پہنچاندے نے اللہ قرآن اندر پوچھدے نے رب نے کدوں تہاڈے ول وحی کیتی ہے کہ تسی انہاں کول لے کے آؤ تے پھر تہاڈی عرضی میرے تک پہنچے گی لوگ کہندے نے ویکھو نا بڑا صاحب ہوے ملنا ہوے پہلے کلرک نو ملنا پیندا ہے منشی نو ملنا پیندا ہے اس دے جڑا نال ہوندا ہے بندہ اس نو ملنا پیندا تے پھر بڑے افسر نو ملیا جاندا ہے اے دنیا دے افسراں دیاں مثالاں پوڑیاں دیاں چھتاں دیاں مثالاں اے رب تے پھٹ
نہیں ہوندیاں اللہ فرماتے نے تیری شاہ رگ نالوں زیادہ قریب ہاں افسر تیرے تو دور ہے پہنچن واسطے وسیلہ چاہیے بڑا صاحب تیرے تو دور ہے پہنچن واسطے وسیلہ چاہیے چھت تیرے تو دور ہے پہنچن واسطے وسیلہ چاہیے اللہ فرماتے نے کملیا چلیا تو چھت دے نال رب نو ملائی کھڑا ہے افسر دے نال رب نو میچ نہیں کھڑا ہے او تے تیرے تو دور نے اسے واسطے وسیلہ چاہیے تیری گل سن دے نے اسے واسطے وسیلہ چاہیے اللہ فرماتے نے کیا تیرا ایہو عقیدہ تے ایہو ایمان ہے جدوں تو بولے مینوں پتہ نہیں لگدا جدوں تو بولے میں تیری آواز نہیں سندا تیرے دل اندر جو خیال آیا رب بھی جان دے تیری زبان جو بولی رب بھی جان دے کل تو کی سوچنا رب بھی جان دے کل تیرے دل اندر خیال کی اٹھنا ہے رب بھی جان دے آخری سال اندر اگلے سال اندر تیرے دل اندر کی جذبات ہون گے تیرے دل کی دھڑکن دی رفتار کی ہوئے گی تیرا دل کے سپیڈ تے دھڑکے دا تیرا دل سال اندر کتنی دفعہ دھڑکدا ہے تیرا دل سال اندر کتنا خون سپلائی کردا ہے تیرا دماغ کی سوچدا ہے رب نے تیری ایک ایک شے نو اپنے کول نوٹ کر کے لکھیا ہویا ہے پوری زمین تے جاؤ برازیل دے دنیا دے سب تو بڑے جنگلات نے خشکی نالوں زیادہ سمندر دے اندر جنگلات نے اورنا سارے جنگلاں دے درختاں دے پتے رب کہہ رہے آ سن رب دی طاقت آ سن رب دی پاور تے قوت دی ہے تو کہنا انسان ہو کے رب تیری سندا نہیں وسیلے دی لوڑ پیندی ہے رب کہندا ہے کملیا تو تے انسان رہ گئے میں جڑے درخت بنائے جنگلات بنائے درخت بنائے ٹہنیاں بنائیاں اور لگایا پتے بنائے پوری دھرتی تے پوری زمین تے جنگلات اندر خشکی اندر تری اندر جس جگہ تے بھی اگر کسی درخت دے نالو اگر کوئی پتا زرد ہو کے کمزور ہو کے ٹہنی دے نالو ٹوٹ کے زمین تے گر جائے تیرا رب کہندا اس پتے دا علم بھی تیرے رب دے کول محفوظ کیتا اس پتے دا علم بھی تیرے رب دے کول محفوظ کیتا ہوئے اے تیرے رب دیاں طاقتاں نے کالی رات ہوے کالا پہاڑ ہوے کالی چیونٹی ہوے جدوں کالے پہاڑ تے کالی چیونٹی کالی رات دے سخت اندھیرے دے اندر زمین تے قدم رکھ دیے پتھر دے اوپر قدم رکھ دیے تو چیونٹی دا وزن بالکل معمولی نہ ہون دے برابر اگر کوئی بھاری چیز زمین تے چلے اس دے قدماں دے نشان بندے نے او بھلا پتھر دے اوپر انسان بھی چلے تے اس دے قدماں دے نشان نہیں بندے حضرات تیرے رب دی طاقت اے ہے اگر پتھر دے اوپر کالے رنگ دی کالی رات اندر کالے پتھر دے اگر چیونٹی چلدی ہے تے عرش بڑی تے مستوی ہو کے رب اس چیونٹی دے قدماں دے نشان ویکھدا بھی ہے اون دی رفتار دی چال نو سندا اس قدر تیرا رب علیم ہے اس قدر تیرا رب خبیر ہے اس قدر او باریک باریک بین تے لطیف ہے اس قدر سمیع و بصیر ہے اس رب دے سامنے کہنے ساڈی انہاں کے انہاں دی انہاں کے او ولیاں دا انکار نہیں نبیاں دا انکار نہیں تو ولی نو ولی سمجھ میں مننا وا تو نبی نو نبی سمجھ میں مننا وا ولی دے مزار دی تے حرمت ہی نہیں ولی دی قبر دی تے حرمت ہی نہیں ولی دی شان اندر گستاخی نہیں اختلاف تو پیدا ہوندا ہے جھگڑا اس وقت پیدا ہوندا ہے جدوں تو ولی نو رب دے مقام تے لے جائے جدوں نبی نو رب بنا دے میں ولی نو رب بنا دے میں اس وقت خون جوش ماردا ہے اس وقت ایمان دی غیرت جاگدی ہے تو کس طرح دا انسان ہے پیدا کیتا رب نے تینوں بنایا رب نے او ماں دے پیٹ اندر تین اندھیریاں دے اندر رب نے تینوں دو پانیاں دے ملاپ تو خون بنایا ہے خون تو تینوں لوتھڑا بنایا ہے لوتھڑے تو جوک دی شکل دیتی ہے پھر تیری بوٹی بنائی پھر ہڈیاں پائیاں پھر چمڑا چڑھایا پھر تیرے نین نک سوارے تیری اکھ بنائی اکھ نو ویکھن دی طاقت دیتی تیری زبان بنائی زبان نو چکھن دی بولن دی طاقت دیتی دماغ بنایا دماغ نو سوچن دا بل دسیا ہاتھ بنائے ہتھاں نو پکڑن دی طاقت دیتی ہے قدم بنائے قدم نو چلن دی طاقت دیتی ہے دل بنایا دل نو پھڑکن دا بل دسیا تیرے پورے وجود اندر
اندر تیریاں نینا دے اندر میرے رب نے خون نو جاری کیتا حضرات اس رب نو تو کہنا ہے وہ میری سندا نہیں توجہ کر ذرا ماں دے پیٹ اندر کس نے تیریاں سفارشاں کیتیاں ماں دے پیٹ اندر کس نو پتہ سی تو کس حالت دے اندر ہے تینو مذکر بنایا تینو مؤنث بنایا رب نے اپنی مرضی دے نال خدا دی قسم میرا عقیدہ میرا یقین میرا ایمان ہے اللہ تو علاوہ کوئی پتر نہیں دے سکتا وہ چاہے بڑے تو بڑا ولی ہوئے وہ نبی ہوئے وہ ولی ہوئے اللہ تو علاوہ کوئی بیٹے نہیں دیندہ کوئی بیٹیاں نہیں دیندہ لوگ در در تے رول گئے پترہ پیچھے لوگ در در دیاں ٹھوکرا کھان تے مجبور ہو گئے اولاد دے پیچھے لوگاں دا اے عقیدہ ہے فلاں دربار تے جاؤ کہ پتر لب دے اگر پتے گر جان کہ پتر مل دے اگر پھل گر جائے تو بیٹی مل دی ہے خدا دی قسم میں اپنا عقیدہ تیرے سامنے رکھ رہا کوئی اختلاف دی بات نہیں میرا عقیدہ صرف میرا عقیدہ نہیں میرا عقیدہ قرآن دا عقیدہ ہے اللہ تو علاوہ پتر نہیں کوئی دے سکتا اللہ تو علاوہ بیٹے نہیں کوئی دے سکتا اگر کوئی اس بات تے قادر ہوندا تے جس نو رب نے اپنا خلیل آکھیا نبی ابراہیم علیہ السلام 80 سال رب دے کول دعاواں نہ کر دے اگر نبی پتر لین تے قادر نہیں تے ولی دین تے کیویں قادر ہو سکتا رب اس نو کہندے نے جس نے سارے اختیار اپنے بولو اپنے ولی دی ولایت کا انکار نہیں ہے ولی دے احترام دے انکار نہیں ہے اختلاف اس بات اندر ہے جو رب دے حق نے تسی چک کے ولیاں نو دے دیتے جو رب دے حق نے تسی چک کے نبیاں نو دے دیتے نبی نو نبی من ولی نو ولی من اختلاف دی بات ہی کوئی سارے اختیار کس دے نے ساری آواز آنی چاہیے سارے اختیار کس دے نے کیوں رب نالوں بندے تو نہ توڑیا جن نے تیرا ایک جوڑ جوڑیا کیوں رب نالوں بندے تو نہ توڑیا جن نے تیرا ایک جوڑ جوڑیا اکھاں وچ موٹی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے رب دا کی دتا تو ہڈا میں بندیا اس نو پکار جندا کھاوے بندیا رب دا کی دتا تو ہڈا میں بندیا اس نو پکار جندا کھاوے بندیا چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار بولو اللہ بولنے چڑیاں مول بھی شکارے رب نے مولا یوت کی میں رنگ چاڑے رب نے چڑیاں مول بھی شکارے رب نے مولا یوت کی میں رنگ چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ بولنے کیوں رب نانو بندے تو نہ توڑیا جن نے تیرا ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر اللہ دے قرآن دی آخری آیت میری گل ختم ہے بلکہ کائنات رب العالمین فرماندے نے او میرا پاک نبی اپنی امت نو اعلان کر دے میرے بندیاں نو اعلان کر دے کی اعلان ہے اللہ فرماندے نے جدوں بھی میرے بندے تیرے کولوں آ کے میرے بارے سوال کرن باذا فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي اللہ فرماتے ہیں جدوں بھی تیرے کولوں آ کے
کے میرے بندے میرے بارے سوال کرن کہ رب کون ہے رب کتھے ہے میرے بندیاں نو اعلان کر دے میرے بندیاں نو خبر دے دے میرے بندیاں نو متنبع کر دے اللہ دے او بندے ہو اللہ تو ہادی شاہ رگ نالوں زیادہ قریب ہے اللہ تو ہادی جان رگ نالوں زیادہ قریب ہے ایویں در در دیاں ٹھوکراں نہ کھاؤ مینوں لبنا ہے کیوں پیا بان اندر میں تے بس نہ ہاں تیری جان اندر مینوں لبنا ہے کیوں پیا بان اندر میں تے بس نہ ہاں تیری جان اندر او کدی سوچتے مار دے خانے اندر کہو لا الہ الا اللہ میرے ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور مغل بنایا نہیں کہ چوکیدار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ خالی ہاتھیں آویں کس کول جائیے کچھ دینا پیندا کلے دے وچ پانا پیندا ہے کوئی تحفہ کوئی چیز دینی پیندی ہے اللہ فرماندے نے جدوں میرے در تے آؤ سارے قیدے توڑ دیو ساریاں گلاں چڑھ دیو خالی ہاتھیں آویں جھولی بھر دیواں تینوں مال اولاد تے زر دیواں تے تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ اللہ سب سارا توحید دی نعمت نال مالا مال فرمائے صرف عشق نبی دے نعرے لا کے نجات نہیں ملنی نجات ملنی ہے جدوں نبی دا عقیدہ بھی اپناؤ گے مکے والیاں نو توحید دا اعلان کرن تو پہلے نبی دے نال بڑا پیار سی بڑی محبت سی بھیا تو زبان ہونا کیا سی تو صادق بھی ہے امین بھی ہے سچا بھی ہے سچا بھی ہے امانت دار بھی ہے لیکن جڑا کہنا ہے نا بھی ایک رب ہے ایک معبود ہے ایک الہ ہے مشکل کشا داتا ایک ہے یہ گل سانو سمجھ نہیں آندی اگر تو اسے گل تے رہنا تے تیری ساری برادری رشتہ داری تعلق دوستی ناتا سب ختم ہے اپنے بیگانے ہو گئے جڑے یار دوست سب دشمن بن گئے وجہ کی سی عشق انہاں نوں بھی نبی نال ہے سی پیار انہاں نوں بھی نبی نال ہے سی لیکن جدوں توحید دی دعوت ملی تے سارے دشمن بن گئے اللہ فرماندے نے تبت یدا ابی لہب متب محبوبہ تیرا سکا چاچا کیوں نہ ہوئے تہاڈا اپنی برادری دا کیوں نہ ہوئے تہاڈا اپنا خون کیوں نہ ہوئے جس نے مینوں رب نہیں منیا ایک الہ تے معبود نہیں منیا او قیامت تک ذلیل ہے حشر وچ بھی ذلیل ہے اللہ فرماندے نے حشر والے دن بھڑکتی اگ وچ داخل ہو جائے گا جن نے رب دی توحید نو نہیں منیا نبی دے نال جتنا بھی عشق کیتا میرے نبی نے نہ اوندا پیار قبول کیتا نہ اوندا عشق قبول کیتا نہ اوندا دعویٰ قبول کیتا اگر نبی نال پیار تے عشق تے محبت ہے تو پھر نبی دا عقیدہ اپنانا بھی ضروری ہے جس دے کول توحید والا عقیدہ نہیں اس دے نعرے فضول نے اس دیاں عبادتاں فضول نے اگر توحید اندر ذرہ برابر نقص پیدا ہو گیا تو سمجھ لو چاہے نبی دے نال رشتہ داری نہیں ہوئے گی اللہ نے اس نو معاف کرنا اللہ سب سارے زندہ رکھے ایمان تے موت دے اسلام دے اوپر ایمان دے اوپر شہادت والی نیک سال موت نصیب فرمائے